چلدے آں، جا کے ڈاکٹر نوں چیک کرا کے آؤندے آں وی ایہناں مسئلہ کی آ، نہیں تے فیر جاندے آں شہر جا کے نا ٹیسٹ کراؤندے آں۔ ساڈا نا اک بڑا وڈا مسئلہ سیگا، امید آ وی شام تک نا حل ہو جائے گا۔ اوہدے پے گیا رولا۔ ایہہ نا پنڈاں تھاواں تے ہوندا سی کہ مہمان وغیرہ آؤندا سی نا، اوہدے واسطے نا دیسی مرغا یا مرغی جیہڑی نا پھڑ کے حلال کر لینی۔ حالت نا ساڈی اس واری فیر اوہی سیگی، پر شکر اللہ دا بڑیاں دعاواں میں کیتیاں۔ اوئے آرام نال، ڈھیر نہ جائیں۔ السلام علیکم، کی حال چال آ جی تہاڈا؟ امید کردا سارا ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ صبح اٹھدے نال نا میں دو بندیاں نوں فون کیتا، میں کہیا یار پانی چاہیدا، پٹھیاں نوں لانا، پٹھے سکدے پئے آ۔ دوواں نے مینوں جواب کرتا۔ اور اللہ خیر، کنا بدل آیا مغرب والے پاسے چڑھ کے، ادھا گھنٹہ لنگھیا تے بارش بارش ہو گئی۔ 3 گھنٹے بارش لگی رہی۔ پہلاں شروع چ تیز سیگی، فیر تھوڑی ہلکی ہو گئی، پر نا فصلاں دا چنگا راج ہو گیا ایہدے نال۔ ساڈے پٹھے 4-5 دن کڈھ جان گے، اس توں بعد اللہ خیر کرے اپنی واری آ جائے گی، پانی جیہڑا نا لین دی لوڑ نہیں پینی ہیگی۔ تے طبیعت ساڈی نا کوئی خاص سیٹ نہیں ہیگی۔ صبح اٹھیا، ٹمپریچر چیک کیتا تاں پورا سیگا تے بی پی جیہڑا نا بہت ڈاؤن ہویا ہویا سیگا۔ چلدے آں، جا کے ڈاکٹر نوں چیک کرا کے آؤندے آں وی ایہناں مسئلہ کی آ، نہیں تے فیر جاندے آں شہر جا کے نا ٹیسٹ کراؤندے آں۔ جے تسی ساڈے چینل تے نویں آئے ہو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں ساڈی آؤن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے۔ تے ویڈیو نوں لائک تے کمنٹ کر کے دسو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ ساڈا نا اک بڑا وڈا مسئلہ سیگا، امید آ وی شام تک نا حل ہو جائے گا۔ اوہدی وجہ توں ساڈی ساری عید دا مزہ جیہڑا نا اوہ وی خراب ہو جانا سیگا، پر ہن امید لگ گئی آ وی شام تک نا سیٹ ہو جائے گا تے عید جیہڑی نا اسی خوشی نال منا لاں گے۔ جے حل ہو گیا نا تے فیر تہاڈے نال شامی شیئر کراں گے۔ کدھر گئی، کدھر گئی بلی، کدھر گئی؟ ایتھے تے کتے وی ہے نہیں گی۔ اسی نا سویرے بلی نوں لبھدے رہے اندر، اندر لبھی کونی۔ آہ باہر بیٹھی آ کے روشندان دے وچ۔ ایہنے دتے ہوئے ایتھے بچے۔ میں کہیا چل بچے دیکھدے آں نا جا کے، پر سویرے نظر ہی نہیں آئی۔ آہ بیٹھی بلبل سامنے۔ تے راتی جیہڑی نھیری آئی آ نا چنگی، اوہدے نال نا ایہدا گھونسلا جیہڑا نا تھوڑا گر گیا تھلے نوں، تے بلبلاں دوویں جنیاں اڈیاں پھردیاں اودھر۔ السلام علیکم۔ ڈاکٹر صاحب ہیگے نیں؟ دوائی اسی لے لئی، دو دوائیاں سانوں اندروں مل گئیاں وا، دو جیہڑیاں نیں جا کے میڈیکل سٹور توں لے لیندے آں۔ گلی وچ نا نیانے بینٹے کھیلن لگے ہوئے آ۔ ایہناں نوں بینٹے وی کہندے آ، گگراں، کینچنے، پتہ نہیں ایداں کر کے نام آ اک، کوئی ماربل دے پتہ نہیں گوڑیاں کداں کر کے کہندے آ۔ اج بارش ہوئی آ نا تے موسم بڑا خوشگوار آ، تاں لگے ہوئے آ، نہیں تے اس ٹائم تک تے ہر بندہ اپنے گھرو گھر ہوندا۔ پے گیا رولا۔ ہاں۔ آ لے، سارے گئے وچ۔ چونٹ کر لیو۔ منگ لیو۔ ماما ہنا، ماما دوائی یار، آہ لکھ دتی ڈاکٹر نے۔ دیکھیں کیہڑی کیہڑی ہے۔ دو کھا لئیے نا فیر۔ صبح شام کھانی۔ جے کم بن گیا ہور لے جاں گے، نہیں تے اوہ دوجی گولیاں پئیاں پیناڈول والیاں۔ اینٹی بائیوٹک کھادی ہے نا؟ ہیں؟ پیناڈول ایکسٹینڈ تے پئی تے۔ ہاں، بس ٹھیک۔ اینٹی بائیوٹک تے میں اگے دتی، اوہ وی کھادی ہے۔ ہاں، چل ٹھیک آ۔ کنے دے ہونے ایہہ؟ 80 روپے دی دو گولی۔ پیسے لکھ دئیں۔ ککڑی اسی حلال کر لئی آ۔ اگے اسی نا اک وار ککڑی حلال کیتی تے ککڑیاں آنڈے کوئی نہیں دیندیاں سیگیاں۔ اسی وچوں نا اک ادھا آنڈا ہوندا سی، چار پنج ککڑیاں سیگیاں۔ اسی کیہا اپنے ولوں نا بڑا سوچ سمجھ کے ککڑی حلال کیتی وی ایہہ آنڈے نہیں دیندی ہونی۔ جدوں حلال کیتی نا ککڑی، اسی اوہی حلال کر لئی جیہڑی آنڈے دیندی سیگی۔ اج اللہ خیر کرے، بچ گئے آں۔ ایہہ ککڑی سگوں بیمار ہون والی سیگی، آنڈے ایہناں دے وچ ٹٹے ہوئے سیگے۔ جے تاں ککڑی دا آنڈا ٹٹ جاوے نا وچ، اوہ مڑ کے بچدی کوئی نئیں، فیر بیمار ہو جاندی بعد دے وچ۔ ہن ساڈا اج کم جیہڑا نا ٹھیک رہ گیا وا۔ پہلاں اسیں پنڈ چوں پتا کیتا وی کوئی نا چوچا چاچا لبھ جاوے، پر چوچا کوئی لبھیا کوئی نئیں۔ اک بندے کول سیگا، اوہ انا کو چوچا سیگا تے اوہدا نا 1000 روپیہ منگیا اوہ۔ میں کہیا توں رکھ لے کول، 600-700 دی نا مرغی پوری لبھ جاندی آ، تیار ہوئی ہوائی۔ اوہ انا کو چوچے دا منگے 1000 روپیہ۔ اگے نا پنڈاں تھاواں تے ہوندا سی کہ مہمان وغیرہ آؤندا سی نا، تے اوہدے واسطے نا دیسی مرغا یا مرغی جیہڑی نا پھڑ کے حلال کر لینی۔ ہن اوس ٹائم ای پکدا وا جس ٹائم بندہ آپ بیمار ہووے یا مرغی بیمار ہووے۔ ہن ساڈی اج طبیعت خراب سیگی، مرغی اسیں حلال کیتی، میں کہیا یخنی بنا کے کھاندے آں، کیوں جو ہن 2 دن تے گوشت ملنا کوئی نئیں ہیگا، نہ بکرے دا نہ وڈا۔ تے برائلر مرغی دی یخنی وغیرہ بنا کے کھان دا نا فائدہ کوئی نئیں ہیگا۔ دوسرا جیہڑا میں تہانوں سویرے دسیا سی، تہانوں خوشخبری سناؤں گا، اوہ ایہہ آ وی ساڈے نا قربانی دے پیسے نئیں سی پورے ہوندے پئے، اللہ خیر کرے، ہن ساڈے پورے ہو گئے آ۔ انشاءاللہ ہن صبح جاواں گے یا فیر پرسوں جاواں گے، جا کے نا قربانی جیہڑی نا اوہ لواں گے۔ 6-7 سال پہلے وی نا ساڈے نال ایداں ای ہویا سیگا، قربانی اسیں نئیں لے سکے سیگے۔ اسیں نا چھوٹے ہوندے توں دیکھدے آندے سی وی نا قربانی اسیں کری دی سی، نانا ابو ساڈا زندہ سی نا اوس ٹائم، تے پوری پوری ویہڑ وی اسیں کردے رہے آں یا وچھا وغیرہ پورا۔ پر فیر حالات کوئی ایسے چینج ہوئے، اک سال ساڈی قربانی لے ای نہ ہوئی۔ تے اوس سال نا گوشت کھان نوں دل نئیں سی کردا، کھادا وی کوئی نئیں میں، نئیں سی کھا ہوندا گوشت نا، ایڈا دا دل خراب ہوندا سی کہ قربانی نئیں یار اسیں اس واری کیتی ہیگی۔ تے حالت نا ساڈی اس واری فیر اوہی سیگی، پر شکر اللہ دا، بڑیاں دعاواں میں کیتیاں وی اللہ میاں کسے طرح نال پیسے دا بندوبست کر دے عید توں پہلے پہلے، تاں جو اسیں نا قربانی کر لئیے۔ ساڈا اج دا ولاگ اینا ای سی، امید اے تہانوں پسند آیا ہوئے گا۔ ولاگ پسند آیا یا فیر تسیں ساڈے چینل تے نویں آئے ہو تاں چینل نوں ضرور سبسکرائب کر کے جائیو۔ اللہ حافظ۔